امی جی۔ ہاں جی بیٹے۔ آہ جدوں کڑی منڈے دی، یعنی کہ میاں بیوی دی آپس دے وچ لڑائی ہو جاندی آ۔ ہاں جی، ہاں جی۔ تے کچھ ایسے لوک آ جیہڑے کڑی آلیاں نوں جا کے کہندے منڈے آلے تے چنگے ای نہیں ہیگے۔ ہاں جی، ہاں جی۔ تے منڈے آلیاں نوں کہندے آ کڑی آلے چنگے نہیں۔ ہاں جی۔ مطلب کہ فساد پاؤندے آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہناں دے بارے چ کی کہنا چاہو گے؟ اوہناں دے بارے چ پت میں ایہہ کہنا چاہوں گی، ایہہ شیطان دے بچے آ۔ اچھا جی۔ شیطان تاں بنایا سی اک اللہ تعالیٰ نے۔ جی امی جی۔ گانہہ شیطان دی ناجائز ای اولاد ہو گئی آ، جیہڑے گھراں دے وچ فساد پاؤندے آ۔ ناجائز کداں امی جی شیطان دی اولاد جی؟ ناجائز شیطان دی شادی ہوئی آ؟ نہیں امی جی۔ فیر ایہہ ناجائز ای شیطان دے بچے۔ جی امی جی۔ ہے تے پت ایہہ شیطانی کردے آ، بڑے خوش ہوندے شیطانی۔ ایہناں نوں کسے نے پچھیا، توں کون آ؟ ہاں جی۔ تیرا نام کی آ؟ ہاں جی۔ اوہنے کہیا، میرا نام ماما سگنی۔ اچھا جی۔ اوہنے کہیا، تیرا کم کی آ؟ ہاں جی۔ اوہنے کہیا، میرا کام ہے ادھر ادھر کی چغلی لگانی، وہی ہمارا کام ہے۔ صحیح۔ ہے، ایہہ مامے وی اچھے لگدے آ نا لوکاں نوں، مامے بہتے پیارے ہوندے آ۔ ہاں جی۔ ایہہ مامے کہہ کے مامے بن جاندے آ، پر گھراں دے وچ فساد پا دیندے آ۔ جی۔ ایہہ پت شیطان دی اولاد وا۔ جی امی جی۔ تے ایہناں لوکاں نوں اپنے آپ سوچو کہ اپنے سریقے دے وچ جیہنے فساد پاؤنا آ، جی امی جی۔ اوہ شیطان دی اولاد وا، جیہدا سریقے دا اکٹھ ہوؤگا، اک دوئے دے دکھ دے سانجھے ہوؤگے۔ جی امی جی۔ کہ اوہ ہوؤگے ایماندار بندے، مومن بندے۔ جی، جی، جی۔ کہ دیکھو کتھے تکن کنا خاندان اچھا۔ جی۔ اوہ شیطان بن گئے، شیطان دی اولاد، ناجائز شیطان دی اولاد بن گئے۔ یعنی کہ اک دوسرے دی چغلی نہیں کرنی چاہیدی۔ کل نوں ہو سکدا اوہناں دی آپس چ صلح ہو جاوے۔ صلح ہو جاوے۔ تے اوہ کی کہن فیر؟ اوہ تے فیر ایہناں دی جیلے صلح وی ہوندی آ نا، فیر کہندے، ہیں، سانوں تاں وچ واڑیا ای نہیں ہیگا۔ ہاں جی۔ فیر متھے تے ہتھ رکھ کے کہندے، ہیں، اوہ ایہناں دی صلح کیہنے کرا تی؟